پنجابی صحافت کسے وی دور وچ سوکھا کم نہیں رہیا، جیہدی مڈھلی وجہ سرکاراں تے افسرشاہی دا ایس بولی نال اوہ سلوک اے جیہڑا متریہے رشتیاں نال کیتا جاندا اے۔ اسیں ایہہ سمجھدے ساں کہ موجودہ گورنمنٹ جیہڑی اے، ایہناں دے جیہڑے دعوے سن کہ اسیں کلچر دے فروغ واسطے کم کراں گے، اور دوویں منسٹرز فواد چوہدری صاحب اور چوہان صاحب اس سلسلے بڑے سرگرم عمل وی نظر آؤندے سن۔ لیکن بدقسمتی دی انتہا اے کہ اوہناں نوں نظر ای نہیں آ رہیا کہ اوہناں دے تھلے بیٹھے جیہڑے اوہناں دے چمچے نیں، اوہ پنجابی اخبارات دا گلا گھٹ رہے نیں اور پنجابی اخبارات نوں زندہ رہن دا حق ای اوہناں کولوں کھوہ رہے نیں۔ ایہہ گل باعث شرم اے اور اوہناں نوں ایہدے واسطے بہت غور کرن دی لوڑ اے۔ ملک دے 62% لوکاں دی بولی وچ چھپدے اخبار ہون یا رسالے، سرکار عملی طور اتے ایہناں نوں دوجے درجے دے سمجھدے ہویاں اوس فہرست وچ رکھدے ای نہیں جیہڑی سرکاری اشتہاراں لئی مختص ہوندی اے۔ پنجابی صحافت تاں پہلے ای اوکھا کم سی۔ ایہہ اخبار جنے چھپ رہے سی، رسائل یا جرائد، اوہ سیاہی دی بجائے جیہڑے نیں اوہ اپنے لہو نال چھاپ رہے سن لوک۔ خاص طور تے روزنامہ بھلیکھا ہووے یا لوکائی ہووے یا اجیہے دوجے اخبار ہون، کیونکہ بیوروکریسی دے جیہڑے خاص طور تے کرپٹ عناصر نیں، اوہ DGPR چ بیٹھے ہون یا DGPR ہووے، ایہہ لوک، ایہہ اوہ نالائق لوک نیں جیہڑے میرٹ دے اتے تے کدی وی اپنی پوسٹ دے اتے نہیں بیٹھدے۔ تے جس وقت ایہہ لوک، ایہو جیہاں نالائق آدمی نوں بندے دی تھاویں باندر بہا دیو گے تے اوہدے نتائج جیہڑے نیں اوہ اجیہے ای نکلن گے۔ اوہ اس طرح نال یا تے اپنی پوچھل کٹے گا یا کوئی ہور نقصان کرے گا۔ ایس ظلم وچ جتھے وزارت اطلاعات قصوروار اے، اوتھے ای بیوروکریسی دے اوہ الو وی شامل نیں جیہڑے اختیارات دیاں ٹاہنیاں اتے کمیشن تے رج کھاندے نیں، پر ماں بولی دا حق ماردیاں ذرا نہیں شرماؤندے۔ موجودہ افسران دی شاید کوئی مجبوری اے یا اوہناں دے مسائل نیں کہ اوہناں اشتہار صرف اوہناں نوں جاری کرنے نیں، اوہناں اخبارات نوں جنہاں توں اوہناں کمیشن لینی اے۔ اسیں چونکہ ویسے ای کسمپرسی دا شکار ہاں اور پنجابی اخبار کمیشن دین کتھوں؟ لہٰذا ایہہ وجہ اے کہ سانوں اشتہارات نہیں مل رہے اور اسیں بالکل دم گھٹن والی پوزیشن ہوئی اے۔ پنجابی بولی نوں مار مکان دے چالے ہن ایس حکومت وچ وی جاری نیں جیہڑی مقامی سطح اتے ثقافت نوں فروغ دین دی گل کردی اے۔ قوم اوہی زندہ رہندی اے جیہڑی اپنی بولی نوں سنبھال کے رکھے یا بولی دی سنبھال کرے یا بولی نال جڑ کے رہوے۔ تے بولی اوہ زندہ رہندی اے جیہنوں تسیں ابلاغ دی زبان بناؤ۔ تے جیہڑی بولی صحافت دی بولی نہیں اے، جیہڑی بولی اک واقعے نوں دوسرے اپنے لوکاں تک پہنچان والی بولی نہیں اے، تے اوہ بولی مر جاندی اے۔ تے پنجابی وی اوہناں بدنصیب بولیاں چوں اک اے جیہڑیاں معدوم ہون والیاں بولیاں دے وچ شامل اے۔ تے بدقسمتی ایہہ وے کہ صحافت راہیں ایہنوں اگر مدثر اقبال بٹ ہوراں نے زندہ رکھن دی کوشش کیتی اے، تے ایہنوں اونا ای مارن دی کوشش ساڈی بیوروکریسی نے کیتی۔ پنجابی بولی وچ چھپن والے اخبار اوس حق توں محروم نیں جیہڑا ایہناں نوں قانون دیندا اے، پر ایہہ حق اودوں ای ملے گا جدوں پنجاب اتے حکومت کردے سیاستدان ایس دھرتی دے پتر ہون دا ثبوت دین گے۔